هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل لهم في أنفسهم قولا بليغا. صدق اللہ العظیم. اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز دوستو بھائیو، قابل صد قابل احترام پردے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ ایک بندہ انہاں دے بارے بڑا برا بھلا کہندا سی. حضرت حسین نو پتہ لگا تے اے دے گھر چلے گئے، کھجوراں دا ٹوکرا چکیا تے جا کے انہوں دے دیتا. انہیں ویکھیا میرے دروازے تے نبی دا پتر آیا ہے تے کہن لگا حسین میں آ جاندا. تانوں پتہ کئیاں دا چہرہ سامنے کچھ ہوندا ہے تے بعد چ کچھ ہوندا ہے. کہن لگا کہ تسی مینوں حکم کر دے. حضرت حسین فرمان لگے میں سنیا ہے، لفظ سننا، میں سنیا ہے کہ تو اپنیاں نیکیاں مینوں دے رہے ہیں تے میں کہا کچھ تینوں بھی تو تحفہ دینا چاہیے. ہائے ہائے اپنیاں نیکیاں جدو اسی کسی نے برا آنے اگر وہ برا نہیں تے تواڈیاں نیکیاں اللہ اس بندے نوں دے رہے. وہ بندہ رو پیا آندا حضرت گل سمجھ آ گئی. اس واسطے پیارے بھائیو اللہ پاک سانو اپنیاں زباناں نو محفوظ رکھن دی توفیق نصیب فرمائے. غور کرو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اللہ پاک نے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا. فرمایا یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور ھدی ورحمۃ للمؤمنین. فرمایا محبوب جی اعلان فرما دیو نا اساں اس قرآن نو تواڈے واسطے اے رب دیاں گلاں نو تواڈے واسطے انہاں نصیحتاں نو تواڈے واسطے ہدایت شفا بنا دیتا ہے. اے ہدایت نے ہن غور کردے جانا اللہ دے نبی علیہ السلام جی کس طرح ہدایت نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے سیدنا ابو ذر سارے کو رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ انج میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ جا رہے ہے تے لوگ کھڑے نے ایک بندے نو لان تان کر رہے نے اینو گالیاں پہ دیندے نے ایدے غلطیاں دی وجہ تو ایدے گناہاں دی وجہ تو ایدے تے پھٹکاراں پا رہے نے تے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ کولوں گزر دے نے تے ویندے نے فرماندے نے ساتھیو کیوں پینو برا آندے ہو کیوں پینو گالیاں دیندے ہو گل سنو میری جے جو ایک بندہ کنویں چ ڈگیا ہووے اونوں کڈنا چاہیدا ہے کہ اونوں سروں ڈبونا چاہیدا ہے سبحان اللہ اے بڑی وڈی گل کر دیتی بڑی وڈی گل سمجھا دیتی اور جیڑا بندہ پہلے ہی ڈوبدا پیا ہے گناہ اندر ہے انہوں آکھنا بھی تو زانی ہے تو شرابی ہے تو برا ہے وہ اپنا ذہن ہی بنا لیندا معاشرہ تے مینوں اس طرح جاندا چلو جتھے لگے ہاں وا ٹھیک ہے اللہ دے بندو اس طرح نہیں او دا حوصلہ بداؤ انہوں سمجھاؤ غور کرنا مثالاں سننا قرآن دیاں پیغمبر علیہ السلام دے فرمان دیاں جگاں دے پیر علیہ السلام دے صحابی فرمان دے نے ساتھیو اینو ڈبوو گے کہ اینو کڈو گے تے ساتھی بھی میرے پیغمبر علیہ السلام دے منن والے کہن لگے اے ابو ذر جی اسی کوشش کران گے اینو کنویں چوں کڈ لئیے اے دی جان بچا لئیے تے حضرت ابو ذر فرمان دے نے اے تے میں کہہ رہا لا تسبوا اخاکم اپنے ویر نو گالیاں نہ دے وہ اے دی برائی نال نفرت کرو اے دے نال نفرت کرنی نفرت انسان نال نہیں او دے گناہ نال کرو اللہ کدو بھی ہدایت دے دیندا ہے اسی ذاتیات دی حد تک او دے نال پھر نفرت کرنے ہیں اے بندہ ہی گندا ہے ہائے ہائے تو انہوں پتہ نہیں ہے جملہ اگلے بندے دی زندگی کس طرح تباہ کر کے رکھ دیندا ہے کہن والے دا کی جاندا ہے او تے دو جملے کہہ کے چلا گیا او پیارے بھائیو خدا را میری نہ باتاں تربیتی باتاں سمجھا کرو اس واسطے زبان نو چنگی طرح سمجھ کے کھولیا کرو جڑے لفظ نکل جان جب تک یہ تواڈے منہ اندر نے تواڈے غلام نے بات سمجھ رہے ہو یہ تواڈے تے جدوں منہ چوں نکل گیا تسی انہاں دے غلام ہو گئے جی پھر اس واسطے سوچ سمجھ کے الفاظ کڈو جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دے صحابہ انجنا سیدنا عبداللہ نے انہاں دا لقب ہمارے تے ایک دن نا شراب دی حرمت اب ایک ہونا کہ مسئلہ سمجھو میں تو انہوں اس طرح سمجھاؤں غور کرنا میرے والے ذرا شراب دے متعلق اللہ پاک نے 4 مرحلیاں چ شراب نو حرام کیتا کنے مرحلیاں چ 4 ڈائریکٹ اللہ بھی حکم دے سکتے سن شراب آج تو بعد کی ہے حرام لیکن اللہ پاک نے آہستہ آہستہ 4 حکم نازل کیتے میرے نبی ہے جڑے شراب پیندے نے جڑے برائی کردے نے انہاں دا پہلے ذہن بنا اے لگے نے اس لت چ مبتلا نے اے سانوں بھی ول سکھایا جا رہا ہے آہستہ آہستہ انہوں دا ذہن بنا 4تھے مرحلے چ فرمایا آج تو بعد شراب مکمل حرام ہے جدوں ذہن بن گیا جدوں انہاں نوں گل سمجھ آ گئی تے انہاں نے پھر اپنے گھراں چ چک کے شراب باہر چھڈ دی تے اسی ڈائریکٹ آنے او یار تو تے بندہ ہی بڑا گندا ہے ہی بڑا برا ہے پہلے وہ ذہن سازی کرو تربیت کرن دی کوشش کرو پھر انہوں لے آؤ تھوڑا دے ٹائم ضرور لگے گا غور کرو اور ویکھو نا آیا سی نا محبوب مینوں زنا دی اجازت دے دیو تو نبی علیہ السلام نے فرمایا چل ٹھیک ہے اجازت ہے جان لگا تے آپ نے بٹھا لیا آپ نے فرمایا گل سن زنا دی اجازت تینوں دے دیتی تے جے کوئی تیری ماں بہن نال زنا کرے محبوب میں انہوں وڈ نہ دیاں گا محبوب میں مر نہ جاؤں گا تو آپ نے فرمایا جدنا تو کریں گا وہ بھی کسی دی ماں بہن ہوئے گی نا تربیت ویکھو ڈائریکٹ برا نہیں کیا صحابہ اٹھے محبوب نے دی گردن اٹھا دی فرمایا بیٹھ جاؤ تو تربیت برے بندے نو قریب کرنا ہے آج دا میرا ہی واز ہے ادھے نال ہمدردی کرنی وگرنہ اللہ دے بندوں کالوں تہاڈا گریبان پکڑے گا اے عقل نعمت ہے کہ نہیں ہے نا اس تو بڑی کوئی نعمت ہو سکتی وگرنہ ویکھو جڑا معاشرے چ مجنون پاگل بندہ ہے اللہ نے اس عقل دا استعمال بھی اگر اچھا نہ کیتا تو رب نے سوال کرنا ہے کہ نہیں کرنا اپنے کام لی کرنے ہیں کاروبار لی کرنے ہیں اولاد لی کرنے ہیں معاملات لی عبادات اعتقادات ریاضت سیادت قیادت ہر انداز لی کرنے ہیں ہر انداز لی کرنے ہیں
تو کیا اپنے بھائی کسی برے بھائی نو ویکھ کے اسی اندی خیر خواہی نہیں کر سکتے؟ آ ویکھو مثالاں سنو ذرا قرآن پاک حدیث دیاں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد او کیا دو یار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، جبریل آکھے بڑے میں حسین ویکھے نے، جبریل آکھے بڑے میں حسین ویکھے نے، اور نازنین دل نشین معجبین ویکھے نے۔ سبحان اللہ۔ جبریل کہندا میں مشرق بھی گیا، میں مغرب بھی گیا، میں شمال بھی گیا، میں جنوب بھی گیا وہاں، ایک پر مشرق دے اندر ہے تے دوجا مغرب دے اندر ہے۔ اللہ نے اتنیاں طاقتاں جناب جبریل نو عطا فرمائیاں نے، تے میرے پیغمبر دی مدح سرائی کر دینے، میرے پیغمبر علیہ السلام دی نعت کے انداز نال پڑھ دینے، ہم دینے لوگوں گل سن لو، آدم تو لے کے عیسیٰ تک جنج دا میں محمد نو ویکھیا ہے انج دا کسے نو بھی نہیں پایا۔ اللہ نے میرے نبی نو ہر صفت چالا بنایا ہے، ہر وصف چالا بنایا ہے، تے انہاں لفظاں دا ترجمہ بابا جی فرماندے نے، جبریل آکھے بڑے میں حسین ویکھے نے، اور نازنین دل نشین معجبین ویکھے نے، سارے نبی نالے ولی مرسلین ویکھے نے، ایہو جیا سونا کدرے نظری آیا ہی نہیں، اوے آندہ کی میں رب نے بنایا ہی نہیں۔ اللہ دی قسم میرے پیغمبر دی ذات گرامی، میرا پیر ستاں فلکاں تو پار گیا ہے، میرا پیر ستاں فلکاں تو پار گیا ہے، بن کے نبیاں دا سالار گیا ہے، جبریل ویکھو رائی بازی ہار گیا ہے، اوے اتھوں تک رب کسے نو بلایا ہی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی ہنجنا اے صحابی شراب پی کے آ جاندے نے، اجے نوے نوے مسلمان ہوئے سن، اجے تربیت نہیں سی ہوئی، اجے کلمہ پڑھیا سی، آ جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام میرے آقا فرماندے نے نو کوڑے مارے جان، کوڑے مارے جاندے نے، پھر واپس چلا جاندہ ہے، اجے لات لگی سی نہ رہا گیا، بڑا ضبط کیتا، بڑا صبر کیتا، تو انہوں پتا ہے نا عادت پئی ہوئے ذرا وقت لگدا ہے، تے پھر نہ شراب پی بیٹھا، پھر انہوں کوڑے مارے گئے، تیسری وار جدوں انہیں شراب پیتی نا، تے میرے نبی دا ایک پروانہ بولیا، ہمدہ کیسی لعنت اس بندے تے، کیسی لعنت اس بندے تے، کی کیا برا، کی کیا، ہاں میں ہی گل سمجھا رہا، کی کیا، حالہ انہیں برا کام بھی کیتا سی، برا کام بھی انہیں کیتا سی، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لا تلعنو، صحابیوں اندے تے لعنت نہ کرو، میں محمد گارنٹی دینا ایدہ فیل برائے بذات خود برا بندہ نہیں، یہ دیکھو لو غلطی ہو گئی ہے، یہ دیکھو لو غلطی ہو گئی ہے میرے اس یار دیکھو لو، میں گارنٹی دینا یہ دے دل اندر اللہ دیوی محبت رسول اللہ دیوی محبت شاہ ایوہ الناس قد جاتکم موعظتم من ربکم، اے انسانوں اے دنیا والے ہو، تواڈے رب نے نا تواڈے واسطے اس نصیحت نو نازل فرمایا ہے، ہدایت نو نازل فرمایا ہے، غور کرنا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دی قسم اور بیٹیاں دے قاتلاں جیسے بریاں نو معاف کرنا بھی تے میرے نبی نے دسے آئے نا، چاچے حمزہ دے قاتلاں نو معاف کرنا، او ایسے بریاں نو بھی تے معاف کرنا، انہاں نو بھی قریب کرن دا درس بھی تے میرے نبی نے دیتا ہے نا، تینوں جے کسے نے گال کاٹ لی تے ساری زندگی آنا میں تے قریب نہیں جانا، اللہ دی قسم اے ابو جہل اے دا بیٹا اکرمہ سارے کو رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ نو یہ تے مرضیاں میرے مالک دیاں نے نا باپ اسلام دا دشمن ہے بلکہ سب تو بڑا دشمن ہے تے بیٹا میرے محمد دا یار بن گیا ہے دشمن دے کر رب نے اسلام دا پودا لگا دیتا ہے اکرما اللہ پاک میرے ویر نو شفا دے وے کہ دلوں تسلی ہوئی ہے میرا بھائی شباز میں خطبے دے دوران نبی علیہ السلام دعا فرمایا کردے ہوندے سن بیمار سی سارے دعا کرو اللہ پاک شفائی کامل عاجلہ نصیب فرمائے اللہ پریشانیاں دور فرمائے غور کرنا اکرما رضی اللہ تعالیٰ عنہ مکہ فتح ہویا نا تے جگاں دے پیر فرمان دے نے صحابیو لوگ آ رہے نے مسلمان ہو رہے نے تے اکرما ابو جال دا بیٹا ہے گل ذرا دھیان نال سننا اکرما ابو جال دا بیٹا ہے اور کیسے کیسے بریاں نو میرے نبی نے سینے نہ لگایا ہے کیسے کیسے بریاں نو میرے نبی نے قریب کیتا ہے اکرما ناس جاندہ ہے مکہ چھڑ کے اکرما ناس جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے کولوں تے جا کے ایک کشتی چ بہ گیا ہے اے دی بیوی چل دی میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آ گئی آندی ہے محمد کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم کہنے لگی حضور نادان سی انہوں پتہ نہیں سی حضور سارے انہوں معافی دے رہے ہو میرے شوہر نو بھی معافی دے دیو حضور ساڑی رشتہ داری بھی کسی نہ کسی پاسوں لگ دی ہے تے حضور معاف کر دیو نا تے حضور نے دی گل سنی نا تے آپ فرمان دے نے جا اکرما نو لے جا لے اکرما نو اکرما میرے پاک پیغمبر علیہ السلام دے خلاف جنگاں دے وچ لڑن والا ہر محاذ سے میرے پیغمبر دی مخالفت کرن والا ادھر جناب اکرما رضی اللہ تعالیٰ نے فرمان دے نے میں جا کے کشتی چ بہ گیا تے کشتی اینجنا پانی دے وچ پمر چ پھس گئی ہے تے جڑا ملا سی نا کہن لگا اے محمد دے رب کی کہن لگا صلی اللہ علیہ وسلم حضرت اکرما سوندے نے فرمان لگے اوے اپنے لات منات عزا نو بلا تو موڑے تھے محمد رب نو پہ بلاؤں دے ہو جدو پھس گیا جے کشتی پانی چ پھس گئی گھومن گھیریاں چ تے ہون اے آپس تے اے ملا پتہ کی آندا ہے آندا اکرما ایتھے لات منات عزا کم نہیں آؤندے ایتھے محمد دا رب کم آؤندا ہے صلی اللہ علیہ وسلم ایتھے محمد دا رب کم آؤندا ہے تے جناب اکرما فرمان دے نے میں گل نہیں سمجھیا کہن لگے لات منات عزا بل خشکی تاکہ ساڈا رب ہے اوتھوں تک ہی ساڈیاں سندا ہے تے جدوں پانیاں چ پھس جائیے وَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللہ فرمان دے نے سونیا جدوں کشتیاں چے پھس جاندے نے نا کشتیاں چے بہ جاندے نے دعو اللہ پھر خالص نیت نال اپنے رب نو پکار دے نے تے پکارن والا پاویں کافر ہی کیوں نہ ہووے صدقے دل نال پکارے تے رب انہاں دیاں وی پکاراں سندا جے اے گل یاد رکھنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بن والا پروانہ حضرت اکرما فرمان دے نے گل میں نو سمجھ آ گئی تے میں کیا جے پانیاں چے محمد دا رب کم آندا ہے تے پھر خشکیاں چوی ہوئی کم آندا ہے اکرما فرمان دے نے میں ایتھوں چلدا مکے دے اندر آ گیا کائنات دے امام بیٹھے ہوئے نے صحابہ بیٹھے ہوئے نے تے میں چہرہ چھپاندا اگے بڑھدا رہا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول لوگ آ رہے نے بیعت کر کے جا رہے نے قسمتاں والے آ رہے نے اسلام قبول کر کے جا رہے نے اکرما فرمان دے نے میں جدوں اگے بڑھیا تے آقا فرمان دے نے سردارا آ گیا ہے چہرہ لکایا ہے آپ فرمان دے نے سردارا آ گیا ہے اور کنی کو دیر اسلام دیاں مخالفتاں کریں گا آندے نے محبوب سونیا میں مخالفت کرن نہیں آیا آقا کلمہ پڑھا دیو مینو محبوب مینو کلمہ پڑھا دیو مسلمان کر لو کلمہ پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ ان بات سمجھنا لیے پیارے بھائیو اکرما جیسا قاتل بندہ برا بندہ ابو جال دا پتر ہے دشمن نمبر 1 اے جڑا اسلام دا او دا پتر ہے اتنا برا اینو محبوب نے قریب کر کے سینے نہ لگا لیا سبحان اللہ تے پیغام سانو دیتا ہے
برے بندے نو چھڈنا نہیں، انہوں قریب کرنا ہے، انہوں سمجھاونا ہے حکمت نال، پیار نال، دنائی نال، برا ہی نہیں انہوں آکھی جانا. اے نہ ہوئے کہ وہ آکھے چل میرے سے برائی ہے زمانہ جہاں ٹھیک ہے ہوں. پھر اس واسطے قرآن نے بھی یہی گل سمجھائی کہ اسی قرآن تواڈے واسطے اب باتاں ساریاں تواڈے واسطے نصیحت بنائیاں، تو نصیحت حاصل کر کے عمل کرنا چاہیے. اللہ سانو عمل کرنے دی توفیق نصیب فرمائے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام غور کرنا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام انصار دا نام ایک منڈا جویں ساڈے نوجوان پنڈاں چ اکثر چلدا ہے انج کردے نے، کوئی بیری بیر لگے ہون، کوئی پھل لگا جا کے ٹھیلے مارن وٹے مارن شروع کر دیندے نے. تے انصاریاں دا منڈا سی حدیث پاک اندر تے اینوں موقع ملدا تے جا کے انصاریاں دیاں کھجوراں نوں وٹے مارنے شروع کر دیندا. ایک دن انصار صحابہ پکڑ کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے. اللہ دے نبی علیہ السلام جی اے ویکھو نا اے وٹے پیا ماردا ہے، بڑا برا ہے، برا بھلا کہنا شروع کر دیتا. تے آقا فرماندے نے میرے صحابہ انج تربیت نہیں کری دی، ایویں برا کے تربیت کرنی. بندہ سیدھے چڑھ جاندہ ہے، وہ آندہ اچھا آج ماریا جنہ برا آکھیا جے چل کل وڈ کے جاؤں گا، آج تو وٹے مارے نے تو کل میں وڈ کے جاؤں گا. ساڑھا ایک دوست سی وہ گل سنواندہ آندہ میں نہ چلا گیا تے میں خربوزے دو شاید توڑ لائے ساڑھے علاقے دی گل. آندہ انہوں نے مینوں پکڑیا ماریا تے میں انہوں نے کہا بھی یار میرے گھر نہ دسنا، مینوں مار تے تسی لے آئیے. آندے ہو نہ باز نہ آئے انہوں نے میرے گھر جا کے دس. تو کہنے لگیا میں نہ قسم چکی، میں کہا اے ویکھو میں تہاڈیاں ولاں تک وڈاں گا. آندا یقین مینوں پتا سی ہن جو کروں مار کٹھی پی جائے گی، ہن جو ایک واری ہونا ہے. آندا میں گیا داتری لے کے رات جنیاں میرے کو وڈیاں گئیاں میں وڈ کے آ گیا ساری. بندہ سیدھے چڑھ جاندا ہے، اس طرح نہیں کرنا چاہیے. تھوڑی جی پیارے بھائیو آواز سمجھ لگ گئی صحیح؟ پیارے بھائیو برا نہیں کہنا کسی، بات یاد رکھنا. اس واسطے نبی کائنات نے سمجھایا سانو. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرماندے نے صحابیو اینو برا نہیں کہنا. ثم مسح راسو تے میرے نبی نے محبت نال سر دے اوتے ہاتھ پھیریا تے فرماندے نے اللہم اشم بدنہ، اللہ دا پیٹ بھر دے، ادا پیٹ بھر دے جڑا وٹے ماردا پیا سی. میرے پاک پیغمبر نے اینو بھی برا نہیں کہن دیتا. جگاں دے پیر علیہ السلام نے پیار نال قریب کیتا ہے، قریب کر کے دست شفقت سر تے رکھے ہے. سر تے رکھ کے میرے آقا علیہ السلام نے دی تربیت فرمائی ہے. جے انج سمجھ نہیں آئی اب ویکھو نا سیدنا سمامہ بن اسال سارے کو رضی اللہ تعالیٰ نو سن دے ہونا. میں بات مختصر کر کے اپنے موضوع دے مطابق سمجھانا چاہنا. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نا انج مدینے تو باہر پھر رہنے، رات ایک بندے نو پکڑ کے لے آندا مسجد نبوی دے تھم نال بن دیتا ہے. تین چڑھیا آپ فرماندے نے صحابیو پتہ جے کنوں پھڑ کے لے آندا ہے؟ اللہ دے نبی جی نہیں پتہ لگیا. آپ فرماندے نے یمامہ دا سردار سمامہ بن اسال پکڑ لے آندا جے. بڑی وڈی مچھی بڑا وڈا بندہ پکڑیا گیا ہے. جگاں دے پیر علیہ السلام نے نماز پڑھائی، حضور تشریف لے گئے. سمامہ بنی چائے چودھری سی، سردار سی، آکڑ والا سی. آپ فرماندے نے او سردار سنانا کی علی کنج دا مزاج کہن لگا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گل سن لینا. سارے چہریاں چو برا چہرہ تیرا ہے معاذ اللہ، سارے شہراں چو برا شہر تیرا ہے. جے میرا واس چلدا میں تینوں قتل کر دیندا. ان بات سمجھنا میں سمجھائیے رہا کتنا برا میرے نبی نو بول رہا ہے، کتنا برے الفاظ کہہ رہا ہے. میرے محبوب چاندے دے ٹکڑے کروا دیندے، میرے نبی چاندے انیاں بوٹیاں کروا دیندے. کائنات دے امام مسکرائے اے برا بندہ ہے، اے بریاں بولیاں بولن والا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابیو جاؤ نا عائشہ دے حجرے چ جاؤ نا، عائشہ دے ہتھاں دیاں پکیاں روٹیاں لے آؤ، میری ڈاچی دا دودھ لے آؤ. 3 دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اینو دودھ بھی پلایا ہے، اینو روٹیاں بھی کھلائیاں نے. تے جگاں دے پیر علیہ السلام تیسرے دن میرے نبی فرماندے نے صحابیو ذرا سمامہ کول چلیے نا.
سماما کول میرے نبی آ گئے. آپ فرماندے نے سماما دسنا کی حال ہے؟ کہن لگا محمد کل والا ہی میرا بیان ہے. تیرا چہرہ سارے چہریاں چو برا ہے, تیرا شہر سارے شہراں چو برا ہے. تے کائنات دے امام علیہ السلام دے صحابہ بڑے غصے اندر نے. آپ فرماندے نے صحابیو انج کرو نا ایدیاں رسیاں کھول دے, وہ کھول دیو رسیاں, حکم دے دیتا یارانو کھول دیو رسیاں, حکم دے دیتا یارانو جا کے تے ملے اپنے دوستاں یارانو مارن سرداران نہیں عادت ابرار دی چوک مدینے والے احمد سردار دی. آپ فرماندے نے جاؤ انو جان دیو نا. صحابہ بڑے حیران نے, سونیاں ساڑھے ہندیاں کوئی تو انو برا کہہ گیا ہے, ساڑھے ہندیاں بریاں بولیاں بول گئیاں ہیں. میرے آقا فرماندے نے صحابیو جام دیو جام دیو. سردار تو نکلیا حیران ششدر پریشان اے تو نکل دائے تے چل دیاں نا انج آگے کے چشمے تے رک جاندہ ہے. ایتھوں پانی پیتا ہے, پانی پی کے جدوں نکلن لگا ہے تے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام نے دی تلوار بھی واپس کر دیتی ہے. بڑا حیران ہے, ایتھے کھلو کے ان سوچا پیا دھڑاندہ ہے, آندہ یار عجیب بات ہے نرم تے اے مینو ہونا چاہی دا سی. میں جویں جویں گرم ہندہ سا ہوں نرم ہندہ جاندہ سی. جو چاندہ مینو سزا ماں دیندہ, جو چاندہ میرے تے سختیاں کردہ. عجیب انسان ہے, عجیب شخصیت ہے. محبتاں دل اندر آ گئیاں, محبتاں دل چ کر کر گئیاں. میرے نبی نے اس برے بندے نو اینو چنگا بن کے وکھایا ہے. ایدے سامنے اپنا کردار, ایک نبی والا کردار میرے نبی علیہ السلام نے رکھیا ہے. ہن اوتھے کھلو کے پیا سوچاں دوڑاوندا, دشمن تے انج کوئی نہیں رحم کماوندا. میں کردہ رہیا سختیو نرمی وخاوندا, خلق گوائی دیندہ احمد سچیار دی. چوک مدینے والے احمد سردار دی. حافظ ابن کثیر فرماندے نے جتنی سپیڑ نال گیا سی دگنی دوڑ لگا کے میرے پیغمبر علیہ السلام دے کل سما ماں جاندہ ہے. جگان دے پیر صحابہ چ بیٹھے نے, میرے نبی علیہ السلام واضح نصیحت فرما رہے نے. صحابہ آندے نے سونیوں اب ویکھو نا تلوار لے کے واپس آ گیا ہے, تسی تینوں چھڑ دیتا سی. تے میرے نبی مسکرا پیندے نے, او دلان دا طبیب نبی, او دلان دا حکیم نبی. میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے, جگان دے پیر علیہ السلام فرماندے نے, آپ فرماندے نے صحابیو اگے تے پرایا بن کے گیا سی نا, ہونے اپنا بن کے آیا ہے. آم دیو نا سماما آ گیا ہے, سماما کدھر آیا ہے تے عرض کر دینے ہن کلمہ پڑھا دیو مینو کر لو مرید جی جناب محمد صلی اللہ علیہ وسلم. او پیارے بھائیو انداز ویکھو, تو آڈے سامنے کوئی برا کیسی آنے ہیں وہی وہ ساڑھے کو چلا کی میں جاوے, او دی جرت کیے وہ ساڑھے کو چلا جاوے. ہائے ہائے. تے میرے پیرو مرشد علیہ السلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جگان دے پیر علیہ السلام سماما کدھر آئے ہیں تے بولیاں بول رہا ہے. ہن پڑھا دیو کلمہ سونیو کر لو مرید جی, سچے میں رب دی مننا سچی توحید جی. تسیو سچے نبی دلوں ہو گئی تائید جی. خلق گواہی دیندہ احمد من ٹھار دی. چوک مدینے والے یا ایوہ الناس قد جاتکم موعظۃ من رب
وشفاء لما في الصدور هدى ورحمة للمؤمنين۔ اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی سونیا اساں اس قرآن نو اپنیاں گلاں نو تیرے فرامین نو اساں رحمت والا شفا والا ہدایت والا بنا کے بھیجے ہے، اسی نصیحت والا بنا کے بھیجے ہے۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی حضرت جریر بن عبداللہ سارے کو رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی علیہ السلام کو گیا تو حضور نہ گلاں باتاں ہو رہی ہیں تو میں کیا حضور میں مسلمان ہونا چاہنا۔ نبی علیہ السلام بڑے خوش ہوئے، آپ نے فرمایا چلو بھی بیعت کر لے، بیعت کی تھی نبی علیہ السلام نے، بیعت کی تھی، نماز پڑھنی ہے، روزہ بولو روزہ رکھنا ہے، حج طاقت ہوئے تو حج ادا کرنا ہے۔ جی نبی علیہ السلام نے ایک آخری گل ارشاد فرمائی، آپ فرماندے نے اپنے پراواں نال ہمدردی کرنی۔ کی کرنا ہے؟ ہمدردی کرنی۔ محبوب کی مطلب جیڑی میں گل تانوں سمجھا رہا ہوں، کوئی برا بندہ ہے تے انہوں برا سمجھ کے چھڈ ہی دینا، انہوں قریب کر کے سمجھاؤنا ہے، تا حد کوشش کرنی ہے۔ نبی علیہ السلام نے بیعت لے لی، ان ہمدردی دا انداز ویکھنا۔ صحابی رسول نے ہائے ہائے حضرت جریر بن عبداللہ اندر آ جاؤ ساتھی، اندر آ جاؤ سارے، ایتھے میرے قریب آ جاؤ، گوڈے چھاڑ دیو ساتھی، جمعے دے آداب دے خلاف ہے، گوڈے چھاڑ دیو میرے بھائی۔ نبی کل نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے مالدار صحابی سن۔ فرمان دینے لوگو گل سنو نا، انجنا ایک دن انہاں اپنے غلام نو بھیجیا، کہن لگا جانا میرے واسطے کوئی گھوڑا خرید کے لیا، سواری کوئی خرید کے لیا نا۔ غلام گیا 300 درہم دی سواری خرید کے لے آیا۔ کنے دی؟ 300 درہم دی۔ حضرت جریر بن عبداللہ فرماندے نے میں سواری ویکھی تے سواری جڑی سی نا وہ کچھ 700-800 تو کٹ نہیں سی درہم دی، تے میں حساب لایا بھی کسی نے مجبور ہو کے بیچارے نے سواری دے دیتی، یا میرا غلام سیانا ہے کوئی گیڑا دے کے لے آیا۔ تانوں پتہ کئی بندے بڑے سیانے ہوندے نے، گل کرن دا بڑا ول ہوندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی زبان دے سر تے اپنے آپ کو سچا ثابت کر لوے، وہ یہ نہ سمجھے کہ میں سچا، حضور نے فرمایا سمجھے کہ میں اپنے پیٹ چ جہنم دی اگ پہ بھرنا انہاں الفاظ میں۔ اسی سمجھنے بھی چرب زبانی کر کے بڑی گل کر کے اسی نکل گئے ہیں۔ اس واسطے پیارے بھائیو ہر ویلے اللہ دا ڈر اور خوف ایک غالب گمان رکھنا چاہیے کہ اللہ پاک ساڈے دلاں نو صاف رکھے۔ انشاءاللہ میں اگلا جمعہ ہی پڑھاواں گا دلاں دی صفائی تے انشاءاللہ سارے کو انشاءاللہ بشرط زندگی۔ غور کرو ذرا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی میں گل ہمدردی دی کر رہا ہوں۔ سیدنا جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان نے میں چلا گیا، میں نال اپنے غلام نو لیا، اس بندے کول چلا گیا تے جا کے میں کیا یار گل سننا، 300 نہیں میں تینوں 400 درہم دینا۔ تے بندہ کہن لگا حضرت تہاڈی مرضی ہے۔ فرمان لگے نے جے 500 دے دیاں، مذاق نال محبت نہ ویکھنا، او تے مجبور سی بیچارہ، او کی سی؟ مجبور سی، او تے مجبور سی، کسے دی مجبوری تو بھی فائدہ اٹھانا نہیں اٹھانا۔ آقا فرماندے نے میرے صحابہ ایک بندہ کسے نو پیسے دیندا ہے نا، میں حدیث سنایا کرنا، یہ حدیث بنیاد دے سارے صدقات دی، سارے خیرات دی، ساری اے جڑا موضوع سمجھا رہے ہیں انتا خاص طور تے بنیاد۔ نبی علیہ السلام نے ایک بندہ دیندہ کسی نو پیسے، بلکہ حدیث اندر نبی پاک نے مثال دے طور تے بیان فرمایا۔ آپ فرماندے نے صحابیو ایک بندہ لوگاں نو پیسے دیندہ سی، قرضہ دیندہ سی تے نیکیاں پلے
نیکیاں پلے کوئی نہیں. صحابیو اے بندہ فوت ہو گیا, رب دی عدالت چ چلا گیا تے اللہ فرماندے نے بندے دسنا تیرے کول نیک عمل کیڑا ہے, کیڑا عمل لے کے آیا ہے؟ آندا اللہ میں نیکیاں کیتیاں ہی کوئی نہیں, ہاں ہاں ایک نیکی مینوں یاد ہے, عرشاں والیا ربا میں لوکاں نوں قرضہ دیندا ساں, اللہ میں لوکاں نوں پیسے دیندا ساں مالکاں, تے جدوں تاریخ آوندی سی نا تے میں اپنے ملازم نوں بھیجدا جا چلا جا اندے کولوں پیسے لے کے آ, تے او کہندا یار میرے کولوں پیسے نہیں بن سکے, میرے کولوں رقم نہیں بن سکی, میں پیسے اکٹھے نہیں کر سکیا, تے میں کہہ دیندا یار مجبور ہے جا تینوں میں معاف کیتا. تے اللہ فرماندے نے فرشتیو اے اپنے بھائی دا اتنا احساس کردا رہا ہے, اتنی ہمدردی کردا رہا ہے, فرشتیو میں مالک ہاں میرا بھی حق بندا ہے, میں بھی یہ نال ہمدردی کراں, میں انہوں معاف کر کے اس بندے نوں اپنیاں جنتاں دا مہمان بنا دینا. ہمدردی تے کرو کسے نال, کسے نال اے شیوا تے اپناؤ ہمدردی دا. ساڈا زیاں جدے حساب لگا اتھے چل ٹھیک ہے چھری چلائی آؤ, تانوں پتہ ہے نا رمضان آ جائے تے حاجی صاحب دی دکان دا ریٹ ڈبل ہوندا ہے, تے جویں ہی رمضان مکدا ہے تے پھر اگوں نال ہی تیاری شروع ہو جاندی بھی حاجی صاحب نوں عمرے تے بھی جانا ہے. میں جڑی مثال دے رہا ایک عام مثال دے کے بعد سمجھان دی پیارے بھائیو کوشش کر رہا. حالت ساڈی یہ ہے, اللہ سانو حلال حرام دی تمیز نصیب فرمائے, کسے دی مجبوری دا فائدہ نہیں اٹھانا, اے نہ ہوئے کہ مجبور ہو کہ وہ غلط کام دے پاسے ٹر پائے. جگاں دے پیر علیہ السلام دی ذات گرامی حضرت جریر فرماندے نے 500 لے لے, ایک کہن لگا دے دیو تے تواڈی مرضی میں بھی ضرورت ماندا, تے کردیاں 800 درہم سیدنا جریر نے کڈ کے پکڑا دیتے نے. سبحان اللہ, 800 درہم انہاں نے کڈ کے دے چھڈے نے, تے جدوں دے دیتے نا لوگ گلاں کرن لگ پے, لوگ گلاں بنان لگ پے, لگدا ہے جریر کول پیسے بڑے آ گئے نے, ایویں دتی آندا ہے ایویں لٹائی آندا ہے. تے سیدنا جریر فرماندے نے لوگو گل سن لو, جدوں میں پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ تے بیعت کیتی سی نا, میرے نبی علیہ السلام نے فرمایا سی جریر انساناں نال ہمدردی کرنی ہے, تیری بیعت میں تاں قبول کرنا. نبی پاک دی بیعت کی ہے, نماز روزہ زکات حج اللہ نہ شرک نہیں کرنا. جے عورتاں کر لیندے تے فرمایا مرداں کو لیندے لا تشرک باللہ, اقام الصلاۃ و ایتاء الزکاۃ و صوم رمضان و حج البیت. تے جے بیبیاں لا تزنی لا تشرکی, شرک بھی نہیں کرنا, چوری بھی نہیں کرنی, لا تزنی زنا بھی نہیں کرنا. تے نبی پاک یہ بھی بیعت لیندے کہ اپنے بھراواں نال کی کرنی ہے, ہمدردی کرنی. پیارے بھائیو معاشرہ کیوں تباہ ہویا ہے؟ شہراں دا ماحول خاص طور تے نال دیوار ہے, مردہ پیا ہمسایا, یقین مانیے پرواہی کو نہیں. انہاں دلاں تے رب کیویں رحم کرے جڑا صرف اپنی ذات دا سوچ دے. اس واسطے پیارے بھائیو غور کرنا ذرا. حضرت جریر فرماندے نے میرے نبی علیہ السلام کو میں بیعت لئی سی, جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم, ایک یہودی سن دا نام سی زید بن صنع, زید دا نام سی. انہیں انتہا کر دیتی نبی علیہ السلام نو برا کہن دی, حالانکہ نبی پاک نو برا کہنا والا واجب القتل ہے, قانون یہی ہے نا, لیکن نبی پاک اپنی زندگی کسی نے معاف کر دیں, کسی نے قتل کر دیں, یہ حضور دا اختیار سی. لیکن ہون قانون کی ہے, انہوں معاف کیتا جا سکتا نہیں کیتا جا سکتا, قانون ہے یہ. بات یاد امام مالک فرمایا کرتے ہوں سن جڑا جس قوم دے نبی نو گالیاں دیتیاں جان اس قوم نو زندہ رہن دا حق کوئی حق نہیں. ہن لوگ آندے نے جی حکومت جانے, تیرے پیو نو کو گال کڈے تے پھر آکھیں حکومت جانے, حکومت جانے. اللہ ہدایت نصیب فرمائے. اپنی آواز عملی طور تے بلند کرو, عمل زندگی چ عملی مسلمان بن کے بکھاؤ.
زید بن سنا یہودی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام حضور علیہ السلام نہ ایک دن ایک جنازے نال جا رہے نے ہویا اس طرح حضور تشریف فرما سن تے کہ ربی آ گیا آندہ سونیا نبیا گل سنو نا حضور فلاں قبیلہ مسلمان ہویا کی ہویا مسلمان تے حضور انج نہ ہوئے او اسلام تو پھر جان اللہ دے نبی علیہ السلام جی انہاں دی کچھ مدد کیتی جائے قید پہ گیا ہے انہاں دے علاقے دے اندر تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے نے صحابیو کسے کول کھجوراں ہے نے کسے کول پیسے ہے نے اس زید کہندے نے میں اس مجلس چ پیچھے بیٹھا سا کیسی مجلس ہے یہودی آن کے میرے نبی دیاں گلاں سن دے نے اسی ایک جلسہ رکھ لیے اسی اشتہار لا لا مر جانے ہیں مک جانے ہیں ساڑی مسیحت نہیں پریندی ساڑا اخلاقی دوالیہ پن نے کتے کنجر ناچ دے ان ساڑے نوجوان مجمع ہوتے کٹھے ہو جانے مسجد نہیں پریندی اور کیسی محفل سی یہودی بھی آکے بہ جاندے سن سبحان پتہ سی ایتھے کوئی برا بھلا کسی نے کہنا کچھ غلطیاں ساڑی میں سی میرے نبی مارا کھا کھا کے حضور لوگاں نو مسلمان کرنا ہے تے اسی مولوی حلوے کھا کھا پیسے کھا کھا اسی لوگاں نو کافر کافر کیتی جاندے وہ بھی کافر فلانا بھی کافر فلانا بھی کافر اے زید بھی بیٹھا ہے تے زید آندے نے مینوں موقع ملیا تے میں کیا اے محمد صلی اللہ علیہ وسلم گل سنو نا میں کچھ پیسے ادھارے دے دینا میں تو انو 200 کلو کھجوراں بھی دے دینا ایک وسک 200 کلو کھجوراں باندیاں نے دے دینا تے فلان طریق میں واپس کر دینا زیادہ دا میرے دل چ خیال سی میں محمد الرسول اللہ نو بےعزت کرانگا معاذ اللہ میں ضرور اینو برا پلا کہاں غور کرنا میں تے گل یہ سمجھا رہے ہیں انجنا زید فرمان دے نے تھوڑا جہا وقت گزریا میرے آقا نے لے کے دے دیتے پیسے بھی لے کے دے دیتے نے تے کھجوراں بھی لے کے دے دیتیاں نے وقت گزریا میرے آقا علیہ السلام ایک جنازے نال جا رہے نے ابو بکر بھی نال نے عمر بھی نال نے عثمان و علی نال نے اینج سمجھو تاریاں دے چرمر چن جا رہے آئے بدر منیر جا رہے نے میرے شاہد دائی اللہ نبی علیہ السلام جا رہے نے جگاں دے پیر چل دے جا رہے نے زیادہ دے نے میں گیا میں جا کے چادر پکڑی حضور دے گل پاک چ پا کے میں کھچی تے میرے آقا علیہ السلام دیاں اکھیاں پر جاندیاں نے جویں اکھیاں باہر نو آ جاندیاں بندے دیاں گلے نو دبا دیتا جائے حضرت فاروق اعظم تلوار لے کے اگے ہوئے تے میرے آقا فرمان دے نے نہیں نہیں عمر ٹھہر جانا عمر ٹھہر جا کہن لگا ان اگے بھی بڑے سخت لفظ کہے آندا محمد میرا قرضہ واپس کر تیرا تے خاندان اس طرح دا والے اعوذ باللہ تعالی نعوذ باللہ من ذالک تیرا تے خاندان اس کام واسطے مشہور ہے قرض لے لیندا ہے تے واپس ہی نہیں کردا بھائیو میرے نبی نو نہیں میرے نبی دے خاندان نو بھی گالی دے رہا ہے پر میں قربان جاواں اللہ دی قسم میرا نبی تے قرآن دی عملی تصویر بن کے آیا ہے میرا نبی تے قرآن دی عملی تفسیر بن کے آیا ہے میرے نبی تے نہ لفظاں نو سمجھانا ہے نے یا ایھا الناس قد جاتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور میرے آقا سمجھانا ہے نے جگاں دے پیر فرمان دے نے رب دے حبیب علیہ السلام فرمان دے نے آپ فرمان دے نے عمر رک جا اینو کرن دے جو گلاں پیا کردا ہے تے عمر اینو برا نہیں کہنا تینو تے کہنا چاہیدا سی اے محمد اے محبوب جی دا قرضہ واپس کر دے وہ حالہ زید مقررہ تاریخ تو پہلے آ گیا سی ایدہ تے رابطہ ہی کچھ اور سی ایدہ تے پروگرام ہی کچھ اور سی نا تے میرے آقا علیہ السلام ایدیاں گلاں سن کے مسکرا رہنے لیاؤ نا کوئی ایسا ضرب والا گالچ کپڑا بھی ہوئے خاندان نوی برا کیا جاندہ ہوئے گالیاں بھی دیتیاں جاندیاں ہونے تے مسکرا کے کوے عمر تو میں نو کہندہ آقا ایدہ قرضہ
واپس کر دیو نا آقا اے دا قرضہ واپس کر دیو صحابہ دیاں تے ڈیکراں نکل گئیاں صحابہ دیاں تے چیخاں نکل گئیاں محبوب تواڈے حوصلے تو قربان جائیے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے عمر زید نو نال لے جا اے نو نال لے جا تے گل سننا جیڑا اینو برا کیا ہے نا تو اینو 50 کلو کھجوراں زیادہ دے دیں سبحان اللہ سبحان اللہ اینو 50 کلو کھجوراں زیادہ دے دیں 200 کلو ایدیاں بندیاں نے دے دیں تے عمر لے کے چل پینے تے رستے چ عمر فرماندے نے تو کون ہے تیرا نام کی ہے تے زید آندا ہے میں یہودی عالم ہاں گل سن لے میں واقعہ تانی ارادہ لے کے آیا سا پر عمر گل سن میں تو رات دے اندر نہ اس نبی دیاں نشانیاں پڑھ کے آیا سا اے نبی سادہ لفظ کواں حلم والا ہے اے نبی کوئی برا کوے تے اونوں ہی سینے لگان والا ہے اے تے میں سمجھا رہا ہاں کوئی برا ہوئے او دی برائی تو اونوں چھڈ نہیں دینا برائی نال نفرت کرو انسان نال نفرت نہ کرو برائی نو برا جانو انسان نو برا نہ جانو تے انجنا عمر فرماندے نے بہرحال تیرا انداز خلصی کہن لگا میں نشانیاں ویکھ لیاں نے میرے آقا دی نشانی ویکھ کے حلم والی نشانی یعنی بردباری والی نشانی یعنی برا بھی کہہ لے کوئی تے آقا سینے لگاندے نے اونوں قریب کر دینے چنگا سلوک کر دینے جگاں دے پیر علیہ السلام دے کول واپس زید آ گئے تے آکے ہم نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ جے نہیں نہ سمجھ آئی آؤ وادی طائف لے چلیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے گئے نے حضرت زید میرے نبی دا غلام تے نالے آقا چلے گئے نے طائف والے انو کٹھیاں کر لیا ہے اوے طائف والے او گل سن لو قولوا لا الہ الا اللہ تفلحوا وتملکوا العرب والعجم طائف والیو کلمہ پڑھ لو مومن ہو جاؤ مسلمان ہو جاؤ اے سرداراں نو بلایا وڈیریاں نو بلایا دعوت عام رکھیے میرے آقا علیہ السلام نے تے طائف دے سردار کائنات دے امام علیہ السلام دیاں گلاں سن دے نے ایک سردار سندا ہے ہسدا ہے مسکراندا ہے تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم ایتھو چلا جا چنگی گل ہے آقا فرماندے نے یار گل سنو نا میری دعوت تے سنو تسی سردار ہو وڈیرے ہو تے کہن لگا انج کرو نا اور نوجوانوں پتھر لے لو تے اس پاگل مجنون نو مارنا شروع کر دیو معاذ اللہ اے پتھر مار رہنے تے آقا کہہ رہنے طائف والے ہو میں کہہ رہا قولوا لا الہ الا اللہ اوے ہمدردی دا انداز انج بھی ہوندا جے محبتاں دا انداز انج بھی ہوندا جے کدی کدی اپنیاں کولوں گالیاں سن کے اپنیاں دے تانے سہ کے اپنیاں دے مینے سہ کے جے او سدھے رستے تے آ جائے تے سودا مانگا نہیں جے ہوندا اور کدی کدی بندہ باوجود نیت نال کوشش کر کے ہار جائے اللہ دی قسم اس ہار اندر بھی بڑی لذت ہوندی جے اس ہار اندر بھی بڑی مٹھاس ہوندی ہے انہاں نے پتھر مارے نے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی میرے نبی علیہ السلام انج پتھر واج رہنے تے آقا محبت دا پیغام دیتی جا رہنے ہے کوئی ایسا جڑا پتھر کھا کے گالیاں کھا کے اور بیٹیاں دے قاتلاں نو چاچے دے قاتل نو سینے نہ لگائے میرے نبی نے پیغام دیتا ہے اور کسے دی برائی نال نفرت کرو انسان نال نفرت نہ کرو میرے پاک پیغمبر نے پیغام دیتا ہے تے انج خون چل رہا ہے زید آندے نے لوگو اتنا خون میرے نبی علیہ السلام دا نکلے ہے جتیاں خون نال پر جاندیاں نے آقا تو واپس ہوئے نے تے ایک باغ چاہ کے بہ گئے نے میرے نبی علیہ السلام میرے آقا علیہ السلام جتیاں اتار دینے تے خون
جُتی تے پیر دے درمیان جم جامدا ہے جُتیاں لے نہیں رہیاں میرے آقا علیہ السلام دا غلام جُتیاں کھچ کے اتاردا ہے تے اینج پہاڑاں دا فرشتہ آ گیا آمدہ سونے نبیہ اللہ دی قسم جدوں میرے محبوب دا خون وگدا ہوئے گا نوری ملائکہ بھی روندے ہونگے او اے سمت واسطے میرے نبی دیاں قربانیاں اے سمت واسطے میرے نبی دے انداز محبت او ویرو ساڑھے وڈیاں دی اے او نسلاں سن جنہاں نو اسلام دا پتہ ہی کوئی نہیں سی میرے آقا نے ماراں کھا دیاں پتھر کھا دینے اللہ انہاں نو ہدایت نصیب فرما دیں این ملائکہ آ جان دینے تے آکے کہندے نے محبوب سونیا اجازت دیو اسی دو پہاڑاں دے درمیان انہاں نو تباہ کر دینے تے میں کیوں نہ کہاں نو پریشانیاں آئیاں تے نو نے دعاواں کیتیاں اللہ اس قوم نو تباہ کر دے اے جناب اے لوط علیہ السلام دی قوم پریشان کیتا تے بد دعاواں کر دیتیاں شعیب دی قوم نے پریشان کیتا رب نے تباہ کر دیتا ہے تے میرے نبی دیاں واریاں آئیاں ہمدردی دیاں مثالاں بن گئے میرے نبی آئے رحمت دیاں مثالاں بن گئے میرے نبی آئے اللہ دی قسم حلم دیاں مثالاں بن گئے میرے نبی آئے بردباری دیاں مثالاں بن گئے میرے نبی آئے انسانیت دے درد دیاں مثالاں بن گئے آپ فرمان دینے اوہ جے فرشتے واپس چلا جا کوئی گل نہیں آج پتھر مار رہنے آج برے نے نا وقت آئے گا اللہ انہ دیاں نسلہ جو میں محمد دا تابعدار فرما دے گا اللہ تابعدار پیدا کر دے گا تے میرے آقا علیہ السلام دا انداز کیسا ہے اور پتھر مارن والے یارا جے میرے وال تو آویں اے جڑے پتھر مار رہنے میرے آقا انہاں نو فرما رہنے آج شاعر نے اپنی زبان دے اندر انداز محبت کھچیا تے آمدہ ہے اوہ پتھر مارن والے یارا جے میرے والے آویں قسم خدا دی سینے لاواں تے کدی نہ دوزخ جاویں گالیاں دیو تائے والے ہو گالیاں دیو پتھر مارو پاؤں وجاؤ تالی میں اس چمن دا ہاں رکھا تے میں اس چمن دا والی یا ایوہ الناس قد جاتکم معیزت من ربکم وشفاء لما فی الصدور اللہ فرما رہے ہیں اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم جی محبوب سونیا اساں تو انو اس امت واسطے رحمت بھی بنایا تے تو اس کلام نو نصیحت بھی بنایا شفا بھی بنایا ہے ہدایت بھی بنایا ہے بھائیو آج دا پیغام میں یہ برے بندے نو ویکھ کے او دے تو نفرت کرنی کوشش کرو اپنے علم دے مطابق طاقت دے مطابق انہوں قریب کر کے محبت دا پیغام دیو طریقے نال انہوں اپنے رنگ چے رنگ کے اللہ رسول والے لے آؤ اللہ سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین